حضور علیہ السلام نے جتھے نماز دا حکم دیتا ہے، رمضان المبارک دے روزے رکھ کے اسی کل پرسوں ہی فارغ ہوئے ہیں، اور بڑے خوش بخت اور خوش نصیب لوگ نے جنہاں نو اللہ نے اس ماہ مبارک دیاں سعادتاں سمیٹن دی توفیق عطا فرمائی۔ رمضان المبارک دے جتھے روزے رکھن دا حکم فرمایا، جتھے نبی پاک علیہ السلام نے ماں باپ دے حق بیان فرمائے، جتھے حضور نے والدین دے حقوق بیان فرمائے، جتھے اولاد دے حق اور رشتہ داراں دے حقوق نبی علیہ السلام نے ارشاد فرمائے، اتھے پیارے پیغمبر علیہ السلام نے مجموعی لحاظ نال معاشرے دے اندر ہر فرد نو کردار ادا کرن دا آرڈر فرمایا اور تربیت فرمائیے۔ بعض اوقات بندہ سمجھدا ہے کہ میرے کول اینا مال نہیں، اینی دولت نہیں، اینا سرمایہ نہیں، اینے وسائل نہیں کہ میں کسی ماڑے دی خدمت کر سکاں، میں کسی مسجد تے مدرسے دا تعاون کر سکاں، میں کسی غریب نو کو 2 جوڑے کپڑیاں دے بنا کے دے سکاں۔ اگر ایسا نہیں بھی کر سکتا تو اپنے کردار تو نبی علیہ السلام نے فرمایا کہ بندہ اینا تے کر سکتا ہے نا کہ اپنے مسلمان بھائی واسطے ایثار دا مظاہرہ کرے، قربانی دا مظاہرہ کرے، جذبہ ایثار اپنے اندر پیدا کر لے، اپنے نالوں زیادہ ترجیح اپنے مسلمان بھائی دی، اپنے نالوں زیادہ ترجیح اپنے ہمسائے دی، اپنے نالوں زیادہ ترجیح اپنے اعزاء و اقارب دی۔ اور جڑے اے خوش نصیب لوگ نے اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر انہاں دا تذکرہ فرمایا کہ جڑے رب العالمین دی رضا دی خاطر جننے جوگے بہتے نہیں تے تھوڑے، تھوڑے نہیں تے بہتے، جننے جوگے ہیں نے اللہ ذوالجلال دی رضا دی خاطر اپنا کردار ادا کر دینے، تو رب العالمین نے قرآن پاک دے اندر انہاں عظیم اور خوش نصیب لوگاں دا تذکرہ فرمایا کہ جنہاں نو اللہ نے قربانی دا ایثار دا جذبہ عطا فرمایا، اور اسے واسطے قرآن نے کیا اللہ ذوالجلال فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ۔ آواز ٹھیک کرو جی، آواز کھولو ذرا۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ کیسے عظیم خوش نصیب لوگ نے جنہ دا ذکر اللہ ذوالجلال فرما رہے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اپنے ذات نالوں ترجیح اپنے مسلمان بھائیاں نو دیندے نے۔ ضرورت اپنے آپ نو بھی ہے وے، لیکن اپنیاں ضرورتاں نو مؤخر کر دیندے نے، مقدم نہیں رکھ دے۔ اپنیاں ضرورتاں نالوں زیادہ اپنے مسلمان بھائیاں دا خیال رکھن والے نے۔ اور جیڑا بندہ اللہ دی رضا واسطے ایسا قدم اٹھاندا ہے نا، اللہ ذوالجلال نے محبوب دے ذریعے تربیت فرمائی ہے کہ اللہ نے تینوں مال دولت دی فراوانی عطا فرمائی ہے، تے اے نہیں بھئی سارا سال جیڑا کپڑا نہیں وکیا سال بعد اے جی زکاة وچ دے چھڑو، ہور تے لیندا کوئی نہیں، خریدہ کوئی نہیں، اینو زکاة وچ دے چھڑو۔ ایسا مال اللہ نو پسند
رب نو ایسا مال پسند نہیں۔ سارا سال جیڑا دکان تے کپڑا نہیں وکیا وہ زکات وچ دے دیو، جیڑا سب تو پاٹا نوٹ ہے وہ مسیتے پا دیو، اے نہیں۔ قرآن نے کی کیا؟ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ رب العالمین فرما رہے نے محبوب تربیت فرماؤ انہاں دے، فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ اللہ ذوالجلال فرما رہے نے جیڑا اپنے آپنو پسند جیڑی شے اپنے آپنو پسند ہے اپنے مسلمان بھائی واسطے بھی اوہی پسند کریا کرو، جیڑی شے توانو اپنے واسطے چنگی لگ دیئے اوہی شے اللہ دے رستے وچ خرچ کریا کرو۔ اچھا ایک بندہ 500 روپے دا نوٹ او جڑا گلیا سڑیا او مسیتے پاندہ ہے تے قیمت او دی بھی اونی ہوئی ہے جنی نویں 500 دے نوٹ دیئے، اور جیب جو نواں کٹ کے او دے کار چے خرچ کر، اللہ تینو او دا اس تو بھی زیادہ اجر تے بدلہ عطا فرما دیں۔ آؤ پروانیوں قرآن دیو ذرا غور کر دے جایا جے ایمان دا تقاضا ایوے اپنی ذات نالوں دوسرے انو ترجیح دینا، اپنی ذات نالوں زیادہ اپنے غریباں پائیاں دا خیال رکھنا، اپنے ہمسایاں دا خیال رکھنا، اور اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام تے اس واسطے قرآن نازل ہویا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أنفسهم وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ بھوک اپنے آپنوں بھی لگی ہے لیکن پتہ لگا میرے ہمسائے دے اندر کوئی میرا مسلمان بھائی بھوکا ہے، اپنے نالوں زیادہ اپنے اس مسلمان بھائی نو ترجیح دیندا۔ سردیاں دا سیزن ہوندا یا گرمیاں دا موسم ہوندا، سردیاں دا سیزن آ رہا جتے اپنے کپڑیاں دا خیال کر دے، اپنے بچیاں دے لباس دا خیال کر دے۔ لو جناب سردی دا سیزن آ رہا، اچھا لباس گرم ہونا چاہیے، اچھی بہترین جتی ہونی چاہیے، اچھیاں جراباں ہونیاں چاہیے نے، ضرور اپنے آپ استعمال کر، اپنے واسطے خرید، اپنے بچیاں واسطے خرید، اپنے ہمسایاں واسطے بھی خرید، تے نال محلے وچ نظر ماری کوئی یتیم تے تیرے محلے چ نہیں جس بیچارے نو سردیاں دے کپڑیاں دی لوڑ ہووے، اپنے علاقے دے کسے مدرسے وچ جا کے نظر مار، انہاں مدرسیاں دے اندر کوئی ماڑا یتیم تے غریب بچہ ہے جنوں گرم کپڑیاں دی لوڑ ہووے، تو اپنے نالوں زیادہ ترجیح اس یتیم نو دے، میرا ایمان ہے اللہ تینو اے دے نالو بہتر بدلہ عطا فرما دیں گے۔ اچھا بعض اوقات ایسا ہوندہ ہے، میں کہا کرنا بعض اوقات ایسا ہوندہ ہے کہ بندہ رب العالمین دے نظر اندر یا اللہ ذوالجلال اس بندے نو اعلیٰ درجہ عطا کرنا چاہندے نے، لیکن وہ دے اپنے اعمال اس قابل نہیں ہوندے، اس لائق نہیں ہوندے کہ انہوں اس درجے تک پہنچایا جائے، پھر اللہ ذوالجلال کسے دے دعا دی برکت نال اللہ انہوں اس اعلیٰ درجے تے پہنچا دیندے نے۔ بعض دفعہ ایسا ہوندہ ہے اللہ ذوالجلال والاکرام کسے ماڑے غریب دی دعا دی برکت نال اپنے اس بندے نو او مرتبہ تے شان عطا فرما دیندے نے۔ اور ایک واقعہ میں پڑھے ہے
کہ ایک آدمی نے خواب آئی، اور ایک بات ذہن چ رکھو، ساڈے نزدیک خواب حجت نہیں، دلیل نہیں، صحیح بھی ہو سکتی ہے، غلط بھی ہو سکتی ہے۔ نبی دی خواب ایسی ہے کہ جیڑی صحیح ہوندی ہے، غلط ہوندی، کیونکہ نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا ہے، او نہیں غلط ہوندا۔ ساڈے تواڈے خواب غلط بھی ہو سکتے نے، صحیح بھی ہو سکتے نے۔ خواب آیا اور خواب دے اندر دسیا گیا ایک نام لے کے کہ جناب فلاں بندے نو عمرہ کروا دیو۔ سوچیا بھی چلو گل آئی گئی ہو گئی، خواب ہی ہے نا۔ دوبارہ پھر خواب آیا، فلاں بندے نو نال نام لے کے اینو عمرہ کروا دیو۔ 3 دفعہ مسلسل خواب آیا، حتیٰ کہ خواب دے اندر نا دسیا گیا اے فلاں بندہ تے اے او دا فلاں نمبر ہے، اے دا ٹیلی فون نمبر ہے، انہوں جا کے عمرہ کروا۔ بڑا حیران بھی ہویا، پریشان بھی ہویا۔ خطیب صاحب نو، امام صاحب نو جا کے پوچھیا جناب اے خواب مینوں مسلسل آ رہی ہے تے کی کرنا چاہیے؟ کہنے لگے اگر تیرے کول وسائل ہے نے، اللہ نے طاقت دیتی ہے، توفیق دیتی ہے، تو کوئی حرج نہیں، رابطہ کر، اگر وہ دن رابطہ ہو جائے تو انہوں عمرہ کروا دے۔ آندھا جو میرے ذہن چ خاکہ سی میں اس نمبر تے رابطہ کیتا، اگوں جس بندے نے نمبر اٹھایا نا، میں انہوں دسیا جناب میں تانوں عمرہ کروانا چاہنا، تے او ہس کے آندا ہے او جناب اسا عمرہ کر کے کی کرنا، کسی ہور نو عمرہ کرواؤ۔ میں جی نہیں میں تانوں کروانا، انہیں میں نہیں کرنا۔ او کھڑے پہ گیا میں تانوں ہی کروانا۔ انہیں آکھا اچھا والوں تو کھڑے پہ ہیں تے چلو آنا تے کر لینے ہیں، بڑا بڑا احسان چاڑھن دے ہیں تے چلو کر لینا وا، لیکن میری ایک شرط ہے کہ میں پلیوں 1 ٹکا نہیں ہو دینا۔ تو انہوں پتا ہے نا کئی بندے ایسے ہوندے نے، وہ آندے نے چمڑی جائے دمڑی نہ جائے۔ انہیں چلو کر لینا ہوں تو آنا پیا تے کر لینا وا، لیکن میری شرط ہے کہ میں پلیوں کوئی شاہ نہیں ہوتی۔ انہیں جناب میں خود تو انہوں آفر دے رہا ہوں تے کوئی عرض نہیں، میں تو آٹے سارے اخراجات برداشت کروں گا۔ خیر عمرے واسطے تیاریاں ہوئیاں، عمرہ کرنے واسطے آئے، پہنچے، عمرہ کیتا، فارغ ہوئے، فارغ ہو کے جدوں طواف وداع کرن لگے نا تے فارغ ہو کے اے ہن حرم پاک جو باہر نکلن لگے تے جیڑا عمرہ کروان واسطے لے کے آیا سی نا آندا میری خوشی دا ٹھکانہ کوئی نہیں رہا، انتہا کوئی نہیں رہی۔ او بندہ جیڑا میں لے کے آیا سی نا جنہوں عمرے واسطے کہنے لگا یار زندگی دا پتہ کوئی نہیں، دوبارہ ایتھے آنا نصیب ہونا کہ نہیں، تے جے مینوں اجازت دے میں تے 2 رکعتاں نماز پڑھ لوں، جے اجازت دے میں 2 رکعتاں نماز دیاں ادا کر لاں۔ انہیں ہے مینوں اے دے نالوں چنگی گل ہور کیڑی ہو سکتی ہے کہ یا اللہ تو مینوں توفیق عطا فرمائی، ہمت عطا کیتی، طاقت عطا فرمائی، مالک تیرا کروڑوں بار احسان ہے، میں اینو ایتھے لے کے آیا تو اے دے دل وچ نماز دا، دین دا، اسلام دا اینا پیار پیدا کر دیتا ہے۔ اللہ تیرا شکر ہے۔ اور تو انہوں پتا نا بعض اوقات ایسا ہوندہ ہے کہ بندہ بے شک چھوٹا عمل کرے، تھوڑی نیکی کرے، لیکن او دے دل اینا مطمئن ہوندہ ہے کہ پتہ نہیں زندگی دی ہور کوئی نیکی قبول ہوئی ہے کہ نہیں، اے نیکی میری اللہ ضرور قبول فرما لین گے، دل اطمینان بخش ہوندہ ہے۔ کہنے لگا میں بڑا ہی خوش ہویا، میں کیا مینوں اس تو بعد اور کی چاہیے، پڑھ لے بھی 2 رکعتاں چھڑ کے 4 پڑھ لے۔ او نماز پڑھن لگ پیا، اے انتظار کرن لگ پیا، انتظار کردہ کافی انتظار دے بعد آندہ میں انہوں ویکھن واسطے گیا، ویکھاں تے سے لیٹ ہو گیا، آندہ میں جا کے ویکھیا سہن کعبہ وچ سجدے پہ تے سجدے چی جان نکل گئی ہے۔
سہنے کعبہ چ سجدے پیا او مرید کے والے ہو ساتھیو اردا گرد تو آن والے ہو پروانے ہو قرآن دے ہو سجدہ تے سجدہ ہے مرید کے دی مسجد دا بھی سجدہ ہے گجرہ والے دی مسجد دا بھی سجدہ ہے کاموں کی تے لاہور دی مسجد دا بھی سجدہ اور ہے تے سارے سجدے نے پر اس سجدے دا مزہ بھی کچھ اور جیڑا کعبۃ اللہ دے ویڑے دا سجدہ ہے سبحان دعا کرو ہاں اللہ سانو سارے انو اپنے گھر دی حاضری نصیب فرما دے آمین تے کہہ دے ہو اللہ سارے انو اپنے گھر دی حاضری نصیب فرما دے کعبۃ اللہ دے سین اندر سر سجدے رکھیا جان نکل گئی روح پرواز کر گئی حیران رہ گیا ایک عام سادہ جا بندہ کہ میں ترلے کر کے عمرہ کروان واسطے لے آندہ ہے تے یا اللہ یہ دی کیڑی ادا تینوں اتنی پسند آ گئی ہے ایڈی عظیم موت بڑے بڑے خطیب تے بڑے بڑے شیخ الحدیث تے بڑے بڑے مفتی تے بڑے بڑے نیک تے متقی دعاواں کر دے نے یا اللہ انج دی موت دے دے تے نہیں مل دی تقسیم رب دی ہے یا اللہ کیڑا عمل تینوں پسند آیا خیر تدفین تو فارغ ہوئے اور دی بیوی نو فون کیتا رابطہ ہویا حالات تو آگاہ کیتا نال ایک سوال کیتا مینو اے نہیں سمجھ آئی بھی اے دا عمل ایڈا بڑا کی ہے کہ جیڑا رب نو اتنا پسند آیا تے اللہ نے انو سجدہ تے او بھی بیت اللہ دا تے سجدے موت عطا فرما دیتی ہے بی بی کہنے لگی مینو زیادہ تے علم نہیں میں زیادہ نہیں جان دی عام سادہ مسلمان ایک آدمی سی ہاں البتہ ایک گل تو مینو اندازہ ہوندہ ہے کہ شاید اللہ ذوالجلال نو اے دی اے ادا پسند آ گئی ہوئے کہنے لگی کچھ عرصہ پہلے میرے نال دے ہمسائے جڑے نے دیوار ساڑی سانجی ہے ایتھے ایک بیوہ خاتون نکے نکے ہو دے بچے نے کچھ عرصہ پہلے او دا خامند فوت ہو گیا تے کہن لگی جدوں دا خامند فوت ہویا اودن تو لے کے میرے خامند دا انداز تے طریقہ ایسے بازار جدوں شاپنگ کرن واسطے جاندہ جو اپنے بچیاں واسطے خرید دا او ہوئی اینا یتیمہ واسطے خرید کے لے ہوندہ جو اپنے بچیاں واسطے خریداری کردہ جویں دے کپڑے اپنے بچیاں دے لے آؤندہ اویں دے کپڑے اینا لے آؤندہ جویں دے کھان پین دا سامان اپنے بچیاں واسطے لے کے آؤندہ انج دا کھان پین دا سامان اینا یتیمہ واسطے لے کے آؤندہ میرے بھائی میرے برادر یتیمہ نال ماڑیا نال محبت رکھیا کر اینا یتیمہ نو ویکھ کے متھے وٹ نہ پایا کر کتے رب ناراض نہ ہو جائے پیارے پیغمبر علیہ السلام نے بھی فرمایا او گھر گھراں وچوں بہترین ہے جتھے کسے یتیم دی پرورش کیتی جاندی ہے کسے یتیم دا خیال رکھیا جاندا ہے آندی ہے میں اے عرصہ کئی دیر تو دیکھ رہی ہوں تے میں وینیاں پھر اگلی گل ہے کہ جدوں بازار دے اندروں سودا سلف لے کے آؤندہ تے پہلا اپنا دروازہ نہیں کھٹکھٹاندہ پہلا اینا یتیمہ دا دروازہ کھٹکاندہ تے جو کھان پین دا سامان ہوندہ پہلا اونا یتیمہ نو دیندہ تے پھر اپنے بچیاں نو دیندہ آندھی ہے میں کئی دفعہ منظر دیکھے آئے اور نکے نکے معصوم بچے اپنی ضرورت دیاں چیزاں کھان پین دیاں پتا دے نا بچے تے چھوٹیاں چھوٹیاں خوشیاں تے بھی راضی ہو جاندے نے بچے تے معمولی بسکٹ دے پیکٹ تے بھی خوش ہو جاندے نے اپنیاں کھان پین دیاں چیزاں بچے جدوں ویندے تے خوش ہو جاندے تے جدوں بچیاں دے چہریاں تے خوشی ہوں
ہوندی تے ماں دے چہرے تے مسکراہٹاں پھیل جاندیاں اولاداں والے او جان دے نا اللہ نے ماپیاں دے دل بڑے نرم بنائے نے اولاداں خوش ہون تے ماپے خوش ہو جاندے نے دعا کرے اگر کسے دی اولاد دکھی نہ ہووے جنہ ماپیاں دی اولاداں دکھی ہوندیاں نے انہاں ماپیاں دی کمر چک جاندی ہے جنہ دی اولاداں دکھی ہوندیاں نے اولاداں دے دکھ تے صدمے ماپیاں نو قبراں تک پہنچا دیندے نے نکیاں نکیاں خوشیاں بچیاں دیاں ویندے بچیاں دے چہرے تے خوشی دے اثار ہوندے تے ماں دے چہرے تے مسکراہٹاں پھیل جاندیاں آندی ہے میں کئی دفعہ اس بیوہ خاتون نو ویکھے آئے جدو اپنے بچیاں نو خوش ویندے آسماناں وال نگاہاں چک کے آندے وے میرے بچیاں دیاں خوشیاں میسر انہاں نو کرن والیا میرے بچیاں نال پیار کرن والیا میرے یتیماں دے سر تے دستے محبت رکھن والیا میرے یتیماں نال پیار دا تعلق ظاہر کرن والیا اللہ تیری آخرت نو بہتر فرما دے وے اللہ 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 تیری آخرت نو بہتر فرما دے وے آندھی ہے مینوں انج لگ دائے اس بیوہ دیاں دعاواں نے اے دی آخرت نو بہتر ہی کر دیتا ہے میرے بھائی میرے برادر یعنی بعض اوقات ایسا ہوندا ہے کہ کسے ماڑے کسے غریب دی دعا بندے نو اس مرتبے تک پہنچا دیندی ہے جتھے رب العالمین بندے نو لے جانا چاندے نے اپنی ذات نالوں اپنے مومن بھائی دا زیادہ خیال رکھنا قرآن نے اسے واسطے آکھیا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ دعا کرو اللہ ساڑھے اندر بھی ایک جذبہ اخوت پیدا فرما دے میرے بھائیو آؤ ذرا پیارے پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا اس پاک پیغمبر علیہ السلام آپ دی تربیت دا اثر کہ کل تک جیڑے جانورانو پانی پلان تو لڑن والے جانور وہ آندہ اساں پہلا پلانا ہے وہ آندہ پانی اساں پہلا پلانا ہے لو اینی گال تو جھگڑا ہو گیا اینی گال تو لڑائی ہو گئی ہے تے گال پہنچ گئی ہے قتل و غارت تک تے نسل در نسل خون دیا ندیاں بہ رہی نے نسل در نسل لڑائی دی آگ پھیل دی جا رہی ہے کل تک جیڑے ڈنگرانو پانی پلان تو لڑتے سن اج محبوب دی تربیت دا اثر کی ہے یرموک دی لڑائی چن جنگ دی آگ ذرا ٹھنڈی ہوئی صحابی رسول آندے نے میرا چچا زاد بھائی سی بڑا سانو آپس پیار سی بڑی محبت سی تعلق بڑا گہرا سی میدان جنگ دی آگ ذرا ٹھنڈی ہوئی میں سوچیا بھی اپنے بھائی نو تلاش کرا مینوں کتے نظر نہیں آ رہا میں لبن لگ پیا شہداء دی صف چ ویکھیا تے نظر نہ آئے میں سوچیا بھی شہید تے نہیں ہوئے ہو سکتا زخمی ہون تے میں جا کے پتا کرا احتیاطاً میں نال پانی دا برتن لے لیا بھئی اگر کتے زخمی حالت دی اندر ہوئے ہو سکتا انہوں پانی دی ضرورت ہوئے تے چلو میں انہوں پانی پیش لب دیا نا شدید زخمی حالت دی اندر ایک جگہ لیٹے ہے میریاں او دیاں نظرہ آپس دی اندر ٹکرائیاں انہیں پانی دا سوال کیتا پانی دا اشارہ کیتا میں پانی دا برتن پہ اللہ لے کے جلدی نال کول پہنچیا
आंदा मैं अजे पानी दा प्याला ओदे लबाना लगाया नहीं, अगों एक आवाज आई पानी, इन्हें प्याला पिछे हटाया, कहन लगा मेरे नालों ज्यादा मेरे उस भाई नूं पानी दी लोड़ है। मैं जल्दी ना पानी लैके ओदे को पहुंचया, अजे ओदे करीब प्याला पानी दा पहुंचे ही है, मैं उन्हों पानी पिलाउण लगा ते एक और आवाज आई पानी, इन्हें भी प्याला पीछे हटाया, कहन लगा मेरे नालों ज्यादा मेरे उस जख्मी भाई नूं पानी दी लोड़ है। मैं इस तीसरे को लैके गया, आंदा मैं जदों इहदे लागे पहुंचया ना, मेरे जांदियां नूं इहदी रूह परवाज कर गई है, जान जाने आफरीन दे हवाले कर दी है। मैं जल्दी नाल दूसरे जख्मी दे कोल आया, चलो इनू ते पानी पिलावां। आंदा मैं ओदे करीब आया, मेरे आउंदियां नू ओदी भी रूह परवाज कर गई है। मैं और तेज कदमां नाल वापस दौड़िया, मैं अपने भाई नू पानी पिलावां, हो सकदा है ओदी जान बच जाए। आंदा मैं ओदे कोल आया ते मेरे आउंदियां नू ओदी भी जान निकल चुकी है। अरवानेओ कुरान दे आओ, कल तक डंगरां नू जानवरां नू पानी पिलाउण तो लड़न वाले अज नबी दी तरबियत ने ऐसा इनकलाब पैदा फरमा दिता, अपने भाई तो पहला पानी दा घुट पीना पसंद नहीं करते, जान देना पसंद कर लेंदे ने। क्यों ना कुरान आखे वयुसिरूना अला अनफुसिहिम वलौ काना बिहिम खसासा वमन युका शुहा नफ्सिही फउलाइका हुमुल मुफलिहून। दुआ करो साढ़े चला खूबियां पैदा फरमा दे। साढ़े ते हुण माहौल वे भाई भाई दा कातल, बाप बेटे दा कातल और बदबख्त औलाद मापियां दी कातल। आए दिन मीडिया अखबारात वेंदे नहीं, पिछले दिनों एक खबर चलती सी पई कि बेटे बदबख्त ने मां ते बाप नू कमरे च बंद करके पेट्रोल सुट के अग ला दी। गुनाह की है? अब्बा जायदाद वंड के नहीं देंदा। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। असी जिवें जिवें इस्लाम तो दूर हो रहे हैं, कुरान तो दूर हो रहे हैं, शरीयत तो दूर हो रहे हैं, और नतीजा निकल रहा है कि माशरा तबाही की तरफ जा रहा है। उसकी वजह है कि सानू इस्लाम ते कुरान की समझ नहीं। अल्लाह सानू महबूब की तालीम नू समझण दी तौफीक अता फरमाए, और जिन्ना समझिया सुभान अल्लाह। एक दिन नबी अलैहिस्सलाम तशरीफ फरमा ने, सहाबा भी ने, आने वाला एक मुसाफिर आया, आके कहने लगा जनाब लंबे सफर तो आया, भुख लगी है ते मेरे खाने का इंतजाम करो। हुण साडे वर्गा हुंदा ते हुंदा भी एडे टौर नाल आके कहण दिया साडा हिस्सा पाया ही, एडे टौर नाल आके कहण दिया भी खाना ले आओ, खाना खुआओ, साडे नाल कोई हिस्सा पाया ही। पर वो महबूब ने सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने घरों पता करवाया, घरों पता करो भी कुछ है लभ जाए। एक घर, दूसरे, तीसरे, चौथे, पंजवें, छेवें, बैक वक्त नबी अलैहिस्सलातु वस्सलाम दियां 9 या 11 अज़वाज मुतहरात ने ते आमिना दे लाल अलैहिस्सलाम दे हर घर विचों इको ही जवाब आया, सोनियो सिवाए पानी दे घर विच शै ही कोई नहीं। अल्लाह दे प्यारे नबी जी घर विच सिवाए पानी दे खान नूं शै ही कोई नहीं। ते पता जे ना घर उस नबी दा
اس محبوب پیغمبر دا کار جنہ دے بارے ساڈا ایمان ہے۔ نبی اشارہ کرے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دے وے، نبی اشارہ کرے اللہ ذوالجلال والاکرام وادی بطحا نو سونے دا بنا دے وے۔ گھر اس نبی دے نے تے سارے گھراں چوں ایک کوئی جواب آیا، آقا گھر وچ کھان واسطے تے شے کوئی نہیں، صرف پانی میسر آ سکدا ہے۔ ہن حضور نے نا جدو ویکھیا بھی اپنے گھروں کچھ نہیں لبا، ہن صحابہ وال مخاطب ہوئے، آپ فرماندے نے کون ہے بھائی آج جیڑا میرے مہمان نو کھانا کھلائے گا؟ میرے مہمان نو حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ، حضور میں کھواواں گا، تے پتہ ہی نہیں بھی گھر کچھ ہے بھی ہے کہ نہیں، میں کھواواں گا مہمان نو، باہوں پھڑیا گھر لے گیا، بیوی نو جا کے پوچھیا اللہ لیے وہ کھان پین نو شاہ، انہیں جی تھوڑا جا کھانا ہے، بچے بھی بھوکے نے، تساں بھی کھانا ہے، میں بھی کھانا ہے، تے انج آرڈر کی ہے؟ فرمان لگے نبی پاک دا پرونا آیا تے انہوں روٹی کھوانی ہے، محبوب دا مہمان ہے، اچھا تے میرے لیے کی آرڈر ہے؟ فرمایا تو انج کر آج بالا نو بھوکے ہی سوان دے، بالا نو آج بھوکے ہی سوان دے، جی ٹھیک ہے، بچیاں نو سوان دیتا ہے، جی سو گیا نے، ان کی آرڈر ہے، فرمایا دسترخوان لگا دے، جی لگا دیتا ہے، کھانا جنہ کو ہے وہ لے آکے دسترخوان تے سجا دے، جی لے آکے رکھ دیتا ہے، ان کی آرڈر ہے۔ فرمایا میں پرونے دے نال بینا ماں، مہمان دے نال بینا ماں، کھانا تھوڑا بندے دو نے، کھانا ایک بندے دا، گھر دے جیتے ہون تے چلو ونڈ کے کھا سکدے نے، آج نبی دا پرونا بھوکا نہیں جانا چاہیے، آج نبی دا مہمان بھوکا نہیں جانا چاہیے۔ انج کرنے ہاں آج جڑا دیوا بلدا ہے نا پیا، میں پرونے دے نال بہ جانا تے تو اینو ٹھیک کرن دے بہانے نہ پھوک مار کے بجھا دیں، تے میں ایویں ہاتھوں تو ماردا رہاں گا، منہ ہلاندا رہاں گا، پرونا سمجھے گا بھی میں بھی کھان ڈیا ہاں، تے اج سارا ٹبر بھوکا رہ کے نبی دے پرونے نو رجا دئیے۔ ایسا ہی ہویا، مہمان نے کھانا کھادا، رات گزری، دن چڑھیا، پیارے پیغمبر علیہ السلام دا غلام مسجد نبوی دے اندر آ رہے نے، انج دیوار نال میری سرکار تشریف فرمانے، تے نبی پاک نے ابو طلحہ نو ویکھیا تے مسکرا پیا، ابو طلحہ نو ویکھیا تے مسکرا پیا۔ آپ فرماندے نے ابو طلحہ سنا پرونے دا کی بنے آئی؟ حضور جنہیں جو گیا ایسا اسی دی خدمت کیتی ہے، تے آقا مسکرا کے فرماندے نے ابو طلحہ تیرے آن تو پہلا سارا قصہ جبریل مینوں دس گیا ہے، تیرے آن تو پہلا یہ سارا قصہ جبریل مینوں دس گیا، بلکہ دوسری روایت دے اندر موجود ہے، آقا فرماندے نے ابو طلحہ جی میں تسا اپنے مہمان نو کھانا کھلایا او دے تے کائنات دا رب بھی تعجب کردا ہے پیا، اللہ تعجب کر دینے پہ اینا اثار اینا دے دلان دے اندر پیارے پیغمبر علیہ السلام دی تعلیم دے اثر نے بھر دیتا ہے۔ نبی پاک علیہ السلام دی تعلیم نے اپنا اثر دکھایا، اپنے نالوں زیادہ اپنے مسلمان بھائیاں دا خیال، اپنے بچیاں نالوں زیادہ، اور پھر گل ایتھے نہیں مکدی، سب تو پہلی گل اے وے کہ کہن والا جیڑا ہے اور کہن والی ہستی کون ہے؟ مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم، ہستی مصطفیٰ علیہ السلام دی، اور آقا دا عام دنیا دے لیڈران آلو اے خوئی تے فرق ہے کہ مصطفیٰ نے جو زبان تو فرمایا وہی اپنے عمل تو ثابت کر کے دکھایا۔
साडे लीडरां दा कहण नूं कुछ होर है, करन नूं कुछ होर है। मस्जिद दी बात कुछ और है, बाजार दी बात कुछ और है, दफ्तर दी बात कुछ और है, अखबार दा बयान कुछ और है, करन कुछ और है, कहन कुछ और है। मेरे मुस्तफा दा फर्क है वे कि जो जबान तो फरमाया नबी ने 100% तो बढ़ के उहदे ते अमल करके दिखाया। आका तशरीफ फरमाने एक बीबी आई ते एक चादर ना नबी अलैहि सलाम दी खिदमत ले आके पेश की थी। आका मैं बड़ी मेहनत नाल चादर बुन के ले आंदी है ते तुहाडे वास्ते लैके आई हाँ, तैयार करके ले आंदी है। ते सोहणिओ जे तुसी ये चादर पहन लो ते मेरी मेहनत दा मुल पूरा हो जाए। तुहानू पता है ना, घर मेहमान आ जाए ते मेहमान मेज़बान जिहड़ा वो अच्छा खाना बनाए, बेहतरीन अपने वालों खाना तैयार करे ते मेहमान खाए ना ते तकलीफ हुंदी है, यार मैं बड़े तकल्लफ नाल ते बड़ी मुहब्बत नाल खाना बनाया ते खादा नहीं। ते जे भावें खाना हल्का होए ते मेहमान रज के खा लैन ते मेज़बान दा दिल खुश हो जाता है, यार मैनू बड़ी खुशी हुई है तू रज के खाना खा लिया। सुभान अल्लाह। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते गिरामी नू अर्ज कर दी है, सोहणिओ मैं अपने हत्थी चादर बुन के ले आंदी है, भावें माड़ी हाँ कमज़ोर हाँ, हुजूर मेरी मुहब्बत वेखो। ते जे तुसी ये चादर बतौरे तोहफा पसंद ते कबूल फरमा लो ते मेरी मेहनत दा मुल पूरा हो जाए। नबी अली सहाबा आंदे ने हुजूर नू चादर दी जरूरत भी है सी, आपने कबूल फरमा लई, घर तशरीफ लै गए, पुरानी चादर उतारी, नई चादर पहनी, आका मस्जिद के अंदर आ गए, बैठे ने ते एक सामने सहाबी बैठे सन, कहन लगे हुजूर बड़ी खूबसूरत चादर है ते महबूब तुहानू ते फब्बी भी बड़ी है। तुहानू पता है ना, कई ऐसे लोग होंदे ने वो जिवें दी कमीज पान, जिवें दी टोपी पान, जिवें दे कपड़े पान, उन्होंने फब जाती है। ते कुर्बान जावां वो ते मुस्तफा दी जात पाक हुजूर बड़ी सोहनी लगी है ते उंज मैनू नहीं दे छड़दे। हुजूर चादर तुहानू बड़ी फब्बी है, मैनू दे छड़ो। ते नबी अलैहिस्सलाम ने मत्थे वट नहीं पाया, आपने ये नहीं फरमाया देन जोगा तो नहीं होते, इसे सही बैठा असें भी जदों कोई शह आए तो आउंदे पहला सवाल कर ले, यह भी नहीं आखिया। आमिना दे लाल अलैहिस्सलाम ने मत्थे वट नहीं पाया ते बड़ी प्यारी मौल नाल गल कीती, सुनो कन ला के औरत एक आई, सुनो कान ला के औरत एक आई, बतौरे तोहफा एक चादर ले आई। नबी पाक ने ज़ेब तन फरमाई, मुरीद एक बैठा होया सीगा अगे, मुरीद एक बैठा होया सीगा अगे, कहन लगा चादर किन्नी सोनी फब्बे। मुरीद एक बैठा होया सीगा अगे, कहन लगा चादर किन्नी सोनी फब्बे। जरा मुस्कराए नबी पाक, जरा मुस्कराए ते बातें सुनाई, तैनू चंगी लगदी ते तू लै जा पाई। जरा मुस्कराए ते बातें सुनाई, तैनू चंगी लगदी ते तू लै जा पाई। तेरा दिल चादर नू तरसे न यारा, असी इदां ही कर लवांगे गुजारा, तू लै जा साडी खैर है। सुभान अल्लाह। हुण सहाबा कहन लगे यार बड़ा अजीब आदमी है तू, तैनू पता भी है कि नबी पाक ने कदी किसी नू खाली नहीं मोड़िया। जदों कोई बंदा आके सवाल करता है हुजूर अलैहिस्सलाम कोई ना कोई शै जरूर अता फरमाते ने, तो यार तैनू ये भी पता सी भी आका नू चादर दी लोड़ भी है सी, हुजूर नू जची भी बड़ी, ते फिर तू सवाल कर लिया, तैनू ये भी पता सी भाई हुजूर अलैहिस्सलाम ने ना नहीं करनी। हुण मुहब्बत ओदी दा भी अंदाजा कर लो।
کہن لگے گل تہاڈی بھی ٹھیک ہے، اے بھی مینوں پتہ ہے آقا نو پھبی بڑی، اے بھی مینوں پتہ نبی پاک علیہ السلام نو ضرورت بھی ہے سی، پر مینوں بھی تے پوچھو نا میں نبی پاک کولوں کیوں سوال کیتا؟ میں یہ چادر ہنڈان واسطے نہیں لئی، میں اس چادر نو گھر جا کے رکھاں گا، اپنے گھر والیاں نو جا کے وصیت کراں گا، میں مر جاواں تے اس چادر نو میرا کفن بنا دیا دے، میں مر جاواں تے اس چادر نو میرا کفن بنا دیا دے۔ کیوں؟ یہ چادر نبی پاک علیہ السلام دے مبارک جسم نہ لگ گئی ہے، آقا دے بدن اطہر نہ لگ گئی ہے، میں تائنو اپنا کفن بنانا چاہنا، ہو سکتا ہے اللہ ذوالجلال اس چادر دی وجہ تو مینوں عذاب تو محفوظ فرما لے۔ حالم اور نبی پاک علیہ السلام دے پروانے نے جنہ دے بارے خود قرآن نے کہہ دیتا رضی اللہ عنہم، رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ اللہ اینا تے راضی تے اے اپنے اللہ تے راضی ہو چکے نے۔ میرے بھائی میرے برادر کیوں نہ اللہ ذوالجلال اینا تے راضی ہوئے، اینا اللہ دی رضا والا ہر قدم اٹھایا، اینا مصطفیٰ دی سنت نال محبت آقا دی عقیدت دے اندر ہر قدم اٹھایا۔ جے میرے آقا علیہ السلام دے پروانے مکہ پاک جو ہجرتاں کر کے مکہ پاک جو لٹے پٹے مدینہ پاک دے اندر آئے نے، انہاں اپنے دروازے کھول دیتے نے، اپنا مال انصار نے قربان کر دیتا، اپنیاں جائیداداں مہاجرین واسطے وقف کر دیتیاں نے۔ اللہ دی قسم ہے شاید انج دا منظر دنیا دی کسے اکھ نے نہ ویکھیا ہوئے۔ انج نبی پاک علیہ السلام دے غلام او مہاجر مکیوں ہجرت کر کے آئے نے، اے انصار نے جڑے مدینے چ رہن والے نے، نبی پاک علیہ السلام نے مواخات قائم فرما دیتی ہے۔ اے انصاری تے اے مہاجر بھائی بھائی نے، اے مہاجر تے اے انصاری آپس بھائی بھائی نے۔ اور اس موقع تے سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا سی جدو مواخات آپ نے قائم فرمائی نا تے حضرت علی دیاں اکھاں چو آنسو آئے۔ آپ فرماتے نے خیریت ہی ہے نا علی رو رہے ہو؟ تے عرض کر دینے سونے ہو سارے آنو ایک دوجے دا بھائی بنا دیتا جے تے علی کلا ہی رہ گیا۔ اس موقع تے آپ نے فرمایا سی انتا اخی فی الدنیا والآخرہ، پیارے تو ایتھے بھی میرا بھائی ہے، تو قیامت نو بھی میرا بھائی ہوئے گا۔ انتہا کر سامنے اپنے مہاجر بھائی نو بٹھایا، بھائی جان مال دولت حتیٰ کہ بیوی بچے سب کو چھاڑ آئے ہو؟ جی انجی ہے۔ فرمان لگے پھر انج کرو میرے کول دو باغ نے، ایک تسی لے لو تے ایک میں رکھ لینا۔ ہونتے ماشاءاللہ سکے پرہا سکے ماں جمے پرہا، ایک کروڑاں پتی ہے ارباں پتی ہے، مارکیٹاں نے دکاناں نے کاروبار ہے، اور دوسرا ریڑی لا کے کھلوتا ہے تے دو ڈنگ دی روٹی میسر نہیں، تے ماں جمے پرہانو یہ توفیق نہیں کہ بھائی جان اینا جو رب نے دیتا ہے اے کوٹھیاں تے کاراں تے مربے تے بلڈنگاں تے مارکیٹاں تے دکاناں، اور ایک دکان تسی سامان رکھ کے بہ جو اپنے بچیاں دا پیٹ پال دے رہو۔ ہن تے پراواں دی خواہش تے کوشش ہوندی ہے اینو مار کے اوتھے سٹو جتھے پانی دا گھٹ نہ لبے،
تے اوتھے آپس کوئی رشتہ نہیں، نہ ماسیوں، نہ پھوپھیوں، نہ مامیوں، نہ چاچیوں، نہ تایوں، نہ برادریوں، کوئی خون دا رشتہ نہیں، بس ایک کوئی رشتہ لا الہ، پڑھ لو لا الہ، بس ایک کوئی رشتہ کلمے والا تے سب کچھ لٹان دینے پہ۔ میرے کو دو باغ نے، ایک تسی لی لو، ایک میں رکھ لینا وا، میرے کو دو مکان نے، ایک تسی رکھ لو تے ایک میں لی لینا وا۔ اللہ دی قسم چشم فلک نے انج دا منظر نہیں ویکھیا، آندے نے میرے کو دو بیویاں نے، میں ایک نو طلاق دے دینا وا، عدت تو بعد نکاح کر کے اپنا گھر وسا لیا جے۔ اسی تے کسے ماڑے غریب بھرا نو ویکھ لئیے نا کہ ہے ماڑا تے انہیں بیچارے نے خورے کمیٹیاں پا پا کے تے محنتاں کر کر کے تے اپنیاں مجبوریاں نو کوئی نوی موٹر سائیکل لے لئیے تے پہ بہ کے حساب کرنگے، انہیں کتے نہ کتے گڑبڑ ضرور کی تھی۔ یہ دیکھو انہیں پیسے کتھوں آ گئے نے، یہ دیکھو انہیں مال کتھوں آ گیا، یہ سکوٹر لین جو گا ہو پیا، اسی حساب کرن بیا جانے ہیں، یہ نہیں کر دے کہ اپنے مسلمان بھائی دے سر تے دستے محبت رکھے آ جائے۔ اور ایک گل ذہن دے اندر رکھ لو، تقسیم میرے رب دیے، تقسیم رب العالمین دیے، مال ونڈے، اولاد ونڈے، حسن ونڈے، کاروبار ونڈے، اے ساریاں تقسیماں ساڑے کول ہوندیاں تے اسی کسے نو پانی دا گھٹ دین دے روادار نہ ہوندے۔ اے میرے مالک نے اپنے کول ہی سارا سلسلہ تے نظام رکھے ہے، اور مولا نے بڑا پیارا ہے دا ترجمہ کیتا، فرماندے نے کتے چیرے چو چو کر دینے، تقسیم کی دیئے، بولو تقسیم کی دیئے، کتے چیرے چو چو کر دینے، کتے رنگی رہندے اڈینے، کئی وچ بڑھاپے جوان دسن، کئی وچ جوانی بڈے نے، کتے ٹانگے جوگے پیسے نہیں، کتے ٹانگے جوگے پیسے نہیں، کئی چڑھ جہازی اڈے نے، کئی حکم چلاندے پھر دینے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے، کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کئی دیندے پھر دے چھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیسے سونے نقشے کٹے نے، ہے ایک کوئی ول انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ تقسیم رب العالمین دیے، ہاتھ لایا میلے ہندے کئی، ہاتھ لایا میلے ہندے کئی، کئی توے تو ہندے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے کرما والے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہت ہی کرما والے نے، کتے لسی پینو ملدی نہیں، کئیاں کتے دودھی پالے نے۔ ہے میرے تیرے معاشرے دا بھی بہت بڑا المیہ کہ ایسے غریب تے ایسے ماڑے بھی ہے نے جنہ بیچاریاں نو دو ڈنگ دی روٹی میسر نے، کئیاں دے
کتیاں واسطے بھی ریشمی بستر نے، انہاں دے گھوڑیاں دی خوراک بھی بیرون ملکاں چو آوندی ہے، انہاں دے کتیاں واسطے بھی دودھ تے ملائیاں نے، غریب دے بچے نو عید والے دن بھی رج کے روٹی کھانی میسر نے، انہاں دے کتیاں واسطے ریشمی بستر نے، غریب دے بچے نو عید والے دن بھی دھوتے کپڑے پانے نصیب نہیں ہوندے۔ اور ایک واقعہ ایک دوست نے بڑا کچھ عرصہ پہلے سنایا کہ ایک کالج دے اندر، بچیاں دا کالج، انتظامیہ دی طرفوں پابندی ہے کہ کوئی بچی موبائل نہیں لے کے آندی، موبائل نہیں کو رکھ سکتی، اور تو انہوں پتہ ہے موبائل دے بہت فائدے، لیکن موبائل نے گھراں دے گھر تباہ کر دیتے، موبائل دے فتنے نے خاندانہ دے خاندان برباد کر دیتے نے، موبائل دے فتنے نے کئیاں ماپیاں دی زندگی ختم کر دیتی ہے، اولاداں بے راہ روی دا شکار بن چکیاں نے۔ دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما۔ پابندی ہے کہ موبائل نہیں رکھ سکتی ہیں۔ ایک دن انتظامیہ دے کچھ لوگاں نے اچانک چھاپا ماریا، بچیاں دے بیگ اپنے قبضے چ لے، تلاشی لو، کسے کول موبائل تے نہیں، تلاشی ہو رہی ہے، ایک بچی دا بیگ پکڑیا تے بچی رون لگ پئی، کہنے لگی میں تلاشی نہیں دینی، کہنے لگے تلاشی دے ہوئے گی، جننے منہ اونیاں گلاں، کوئی کچھ کہہ رہا کوئی کچھ کہہ رہا، بالآخر انتظامیہ دے سامنے بچی بے بس، اے دیکھو لو بیگ چھینے آ گیا، بیگ دی زپ کھولی، موبائل تے کی نکلنا سی، وچوں سکیاں روٹیاں دے ٹکڑے نکلے، موبائل تے کی نکلنا سی، وچوں سکیاں روٹیاں دے ٹکڑے نکلے، تے بچی دیاں اکھاں چو زارو کتار آنسو نے، کہنے لگے بیٹا خیریت دے ہے، بیگ دی تلاشی کیوں نہیں دے رہی؟ اے وجہ سی، کہنے لگی جی اصل وجہ ہے وے میرے ابو جی اس قابل نہیں کہ میں نو تعلیم دلوا سکن، میرے گھر دے حالات انہیں نہیں، کمزور باپ ہے، ماڑا تے غریب باپ ہے، تے میں اپنے شوق تے ذوق نال تعلیم حاصل کرنا چاہنی ہاں، کھان واسطے روٹی میسر نہیں، تے میں جدو بریک دا ٹائم ہوندا ہے اپنیاں نال دیاں سہیلیاں نال کنٹین تے جانی ہاں، انہاں دے بچے ٹکڑے اٹھا کے بیگ وچ رکھ لینی ہاں، جدوں بھوک لگ دیئے تے میں کھا کے گزارا کر لینی ہاں۔ میرے بھائی، میرے برادر، میرے تیرے معاشرے دا المیہ اے بھی ہے، غریب ایسے بھی نے جنہ بیچاریاں نو دو ڈنگ دی روٹی میسر نہیں، تقسیم میرے مالک دیے، ہاتھ لایا میلے ہندے کئی توے تو ہندے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرماں والے نے، کتے لسی پینو مل دی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، کتے سونا سونا ہی سونا ہے، کتے کنا وچنا والے نے، کئیاں نویں لے گل پالے نے، کئیاں لا پرانے سٹے نے، ہے ایک کوئی وال انگوران دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، اور دو پرا نے ماں پیو
ہو جائے۔ ایک مشرک ایک مواحد ہے، ایک مندہ کئی خداوانو، ایک کہندا ہے اللہ واحد ہے، ایک سنتاں لئی مر جاندے نے، ایک بدتاں اتوں کٹے نے، ہے ایک کوئی ول انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے بھائی چارہ مواخات قائم فرما دیتی ہے۔ کہاں لگا میرے دو باغ نے تو لے لے، دو مکان نے ایک تو لے لے، دو بیویاں ایک تو لے لے، ان وہ دا جذبہ کی ہے۔ ساڑھے ارگاں ہوندہ ہوندہ ٹھیک ہے اسی سارا کو چھڑ کے آیا تے ساڑھا بھی حق بندہ نہیں۔ کہنے لگا بھائی جان تواڈے باغ توانو مبارک، مکان توانو مبارک، بیویاں توانو مبارک، مینوں مدینے دے مین بازار دا راہ دسو، محنت میں کرانگا، رحمتاں رب کر چھڑے گا۔ جدوں ایس نیت ایس سوچ نال بندہ اپنے کسے بھائی دی مدد کردا ہے، تعاون کردا ہے، اللہ ذوالجلال والاکرام آپ دے معاون تے آپ دے مددگار بن